حضرت انس ابن مالک رضی اللہ تعالی عنہ حدیث پاک بیان فرمائیں کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا قیامت تنی ہو سے ساری مخلوق اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ جمع ہو سے اون مجمع دے وچوں اللہ تعالیٰ دو بندے کو کھڑا کرے سے ایک دنا ہو سے محمد تے بے دنا ہو سے احمد سبحان اللہ سوچا سے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا میدان محشر دے وچ دو بندے کھڑے تھی سن اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ ایک دنا ہو سے محمد بے دنا ہو سے احمد اللہ تعالیٰ انہیں دوہین کفر میں سے بے حساب جنت داخل بغیر حساب و کتاب دے جنت دے اندر داخل تھی ونیو اور رب العالمین دی بارگاہ دے وچ عرض کرے سنے مالک و مولا کیڑے عمل دی وجہ تو اسا کو جنت بھیجے نہ پئی جبکہ سارے اعمال تا یہ کہنی کہ اسا جنت دے اندر ونیو تو کیڑے عمل دی وجہ تو اسا کو جنت دے اندر بھیجے نہ پئی حضور پاک دے غلام توجہ رکھنی ہے اللہ رب العالمین جواب دے سے کہ اے بندو تہارے اعمال دی بھی میں کو خبر ہے لیکن جنت تہا کو ہی واسطے میں بھیجے نہ پیا کہ میں اپنی عزت و جلال دی قسم چاہتی ہوئی ہے کہ جہاں نام میرے محبوب دے نا دے اتے ہو سے ان کو دوزخ کی بھائیچ میں کرے ہی کہنا سکتا میں ان کو جہنم دا عذاب کہنا لیسا جہاں نام میرے محبوب دے نا جیاں ہو سے جہاں نام میرے محبوب دے نا دے اتے ہو سے وہ دوزخ کی بھائیچ نہیں جل سکتا نبی پاک دی محفل دے وچ آنا لے ہو ایتا نبی سین دے نام دی شانے ایتا نبی سین دے نام دی شانے جیڑا اپنا نام نبی سین دے نام گر رکھ گرے او دوزخ کی بھاگ نو بچ لے جیڑا اپنی اولاد دا نام نبی سین دے نام تے رکھ لے او دوزخ کی بھاگ نو بچ لے ایتا سارے آقا دے نام دی شانے نام والے دی کیا شان ہو سکتی اللہ رسالت حیدری میلاد مصطفیٰ عظمت مصطفیٰ سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلامو جہنا نام محمد تے احمد ہو سے بے حساب و کتاب اللہ کریم کو جنت عطا فرمے سے اللہ تعالیٰ ارشاد فرمے سے کہ میں تمہاری بدکاری دی طرف نہیں دیکھ دا میں تمہاری خطا کاری دی طرف نہیں دے دا وہ نسبت محمدی دی طرف دے دا تو ہاکو میرے محبوب نال تعلق ہے میرے محبوب دے نال تمہاری دوستی ہے نبی پاک دی محبت دی وجہ تو نام محمد رکھیا گے تو ہاڈا نام احمد رکھیا گے ہی نسبت مصطفیٰ دی وجہ تو بغیر حساب و کتاب دے جنت